ایرانی حملیاں وچ ہلاک چار امریکی فوجیاں دیاں میتاں امریکہ منتقل۔ امریکی صدر ٹرمپ نے ڈوور ایئر بیس، ڈیلاویئر اتے قومی پرچم وچ لپٹی ان میتاں نوں وصول کیتا۔ ایہہ فوجی 17 جولائی نوں اردن دے موفق السلطی ایئر بیس اتے ایرانی حملے وچ مارے گئے سن۔ امریکی صدر نے سوشل میڈیا اتے پوسٹ کیتا ہے کہ ایران اتے جہنم دے دروازے کھول دیواں گے۔ یاد رہوے کہ ایہہ حکم انہاں نے 3 دن قبل وی امریکی فوج نوں دتا سی کہ اس توں پہلے ٹرمپ نے ایرانی پلاں، بجلی گھراں نوں نشانہ بنان دی دھمکی دتی سی۔ آکھیا، ایران آبنائے ہرمز وچ جدوں وی کسے جہاز اتے حملہ کیتا تے جواب وچ ایران دے پل یا بجلی گھر نوں تباہ کر دیواں گے تے تہران دے نیڑے یا نزدیک تنصیبات نوں وی نشانہ بناواں گے۔ ایہہ وی آکھیا ہے کہ ایران معاہدے لئی تیار نہیں، پر جلد تیار ہو جاوے گا۔ اک رپورٹ دے مطابق امریکہ نے مشرق وسطیٰ وچ خصوصی دستیاں دی تعیناتی شروع کر دتی ہے۔ امریکی اخبار دا آکھنا ہے کہ بمبار طیارے امریکہ تے برطانیہ وچ ہائی الرٹ اتے نیں۔ یاد رہوے کہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے امریکی فوجیاں دی ہلاکت دے بعد امریکی سینٹرل کمانڈ نوں جہنم دے دروازے کھول دین دا حکم دیندے ہوئے ایران اتے حملے شروع کرن دی ہدایت دتی سی۔ ٹرمپ ایران وچ پاور پلانٹس تے پلاں نوں نشانہ بنان دی دھمکی وی دے چکے نیں۔